پاسے لے جاندے۔ اسیں نا ہر گل ویسے ایزی رہ کے کردے آں، جو وی ہووے گل بات کہ چل کوئی نئیں، معافی مشکل۔ تے اوہ اس گل the issue بن جاندا۔ ایہہ پیار اے بھائی بھراواں دا، سانوں ملن ملاؤن والے آندے ای رہندے، رونق میلہ لگا ای رہندا۔ کی حال اے جی؟ ٹھیک ٹھاک؟ Smoking injurious for health. ایہدا انگلش اے نا؟ ہاں جی۔ اوہ اک بول سی گانے دا، کافی دیر دا لکھیا ہویا سی۔ ہو بند جیلاں ٹھانیاں دے ہن پینے ماپنے، راس بہتیاں دے آؤنی نہ ترقی جٹ دی۔ خوبصورت جیہڑی ہے۔ ہاں جی، بالکل۔ نالے ایہدا رقبہ وی سب توں زیادہ ہے۔ ہاں جی، رقبہ۔ ایہدی خوبصورتی وی زیادہ ہے، ایہدی سب توں اچھی بلڈنگ ہے۔ بالکل۔ ادروائز ہور سٹی ایہو جیہی نہیں ہے۔ ساڈیاں ضمانتاں سی تے۔ اوکے، بس ٹھیک۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال سارے دوستاں دا؟ ٹھیک ٹھاک ہو جی؟ لو جی، اج دے ولاگ نال اسیں پہنچ گئے آں کچہریاں تے ساڈی ملاقات ہوئی جناب نال۔ کی حال اے جناب؟ ٹھیک ٹھاک جی۔ سفیان صاحب ایڈووکیٹ۔ تے ایہہ ہن ساڈیاں ضمانتاں دی، یعنی ہر گھرے بھائیاں دا بہت پیار آ ساڈے نال، تے اس بہانے ساڈی ملاقات ہوئی اے۔ تے باقی اس توں اگے تہاڈے نال ایویں جیہڑا نا جو کجھ ہوندا اے تے رہنے آں رابطے دے وچ۔ تے ڈیوٹی ملک دی لانے آں، ملک صاحب کیمرہ چلایا جی ہن۔ ہاں، اسیں ہن بیٹھے آں، اللہ خیر کرے، ضمانتاں لئی۔ کم تاں جو ہونا سی ہو گیا۔ ہاں، ہور کجھ کہنا چاہو گے؟ سر مہربانی۔ ایہہ ایزی جیٹ جناب بھائی نیں جناب، مہربانی، ایہناں نے مینوں عزت دتی اے، میرے بھرا نیں۔ ایہہ چھوٹا جیہا کم اے، میرے کول آئے نیں تے بلکہ مینوں خوشی ہوندی پئی اے کہ میں جٹ صاحب نے مینوں یاد کیتا اے تے میرے بھرا نیں۔ تے چھوٹا جیہا کیس، انشاءاللہ اوہدی بیل وی کراواں گے تے پرچے نوں انشاءاللہ ڈسچارج کراواں گے۔ ایہہ ساڈی آمدن اے، ساڈا بھرا اے۔ کیونکہ جھوٹا بالکل۔ بالکل جھوٹا اے بھائی، بالکل انشاءاللہ۔ ہاں جی، اسیں ذرا جا رہے آں پیش ہون۔ جناب، ایدھر آؤ ذرا۔ ایہہ فیر ہتھ ذرا سدھا ہو جائے۔ ولاگ اسیں جاری رکھاں گے ہن۔ جو ہو رہیا ساڈے نال وکھائیے تاں سہی نا، کیوں جناب؟ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، کیونکہ جو کجھ وی ہو رہیا ناجائز ہو رہیا، تے فیر ویکھو نا کہ پندھ سانوں جے پئے نیں تے گانہہ پاواں گے اسیں وی۔ تے ایہہ جیہڑیاں گلاں باتاں نیں نا ناجائز، ایہہ بھاویں ناجائز ہو جے، ایہہ فیر اک واری تاں جیہڑا نا بندے نوں جانا پیندا، بھگتنا تاں پیندا۔ اک بندہ ساڈا پھڑیکا ہویا، اوہ لگدا قصور ویکھے گا ہن۔ ہاں جی۔ اج اوہنے جانا، کل آپاں لے آنا اوہنوں۔ چلو ٹھیک ہو گیا، اللہ خیر کرے۔ 17 دے وچ اودوں جیہڑا نا آئے آں، جاری رہے گا۔ کرو، اسیں آ رہے آں ہن۔ ہاں، ہاں، ہاں۔ آہو، توں اوہنوں کہہ کے اوہنوں نال لے اوتھے لگا۔ پچھ کے دس سانوں۔ اوہناں the I D card نہیں ہیگے۔ اوہ تاں ہولی عمر دے منڈے آ۔ اوہنوں میں کہیا نال موٹر سائیکل تے لگی چلو، اوہنے کی کہنا؟ ہاں، ٹھیک ہے، اوہنوں میں کر دینا۔ فون آیا سی نا۔ اوہنے کیمرہ وی ڈرا دینا وڈیا وڈیا۔ ہاں جی، اج اسیں آئے آں کچہریاں چ، ساڈیاں ضمانتاں سی تے۔ اوکے، بس ٹھیک۔ ولاگ ہی سارا ہو گیا، ولاگ تاں ڈیلی چلے۔ ہیں؟ ایہہ اپنا ڈیلی ولاگ۔ لائف دا پروسیجر سسٹم۔ کھیت جائیے، جو سارا نظام ہے۔ آہو، سارے ہی آن۔ ایہہ نیٹ تے وی آنیاں نیں۔ آہ انگوٹھا وی لوا دیں۔ ہن پتہ رنگیا ہویا انگوٹھا۔ اگلے پاسے ہن میں تہانوں۔ خوبصورت جیہڑی ہے۔ ہاں جی، بالکل۔ ایہدا رقبہ وی سب توں زیادہ ہے۔ ہاں جی، رقبہ۔ ایہدی خوبصورتی وی زیادہ ہے، ایہدی سب توں اچھی بلڈنگ ہے۔ بالکل۔ ادروائز ہور سٹی ایہو جیہی نہیں ہے۔ لو جی، اک کم ہو گیا اپنا۔ کیوں چاچا جی؟ آ روک کرا لینے تے اوہ تھانے جمع کرانے۔ آ بھائی، اوہ بلا رہے ہیں۔ اوہ اک بول سی گانے دا، کافی دیر دا لکھیا ہویا سی۔ ہو بند جیلاں ٹھانیاں دے ہن پینے ماپنے، راس بہتیاں دے آؤنی نہ ترقی جٹ دی۔ ہیں؟ ہن ایہہ جیہڑے بند نا ماپنے پینے نیں، کیونکہ ترقی راس نہیں آؤنی۔ ہاں جی۔ ناپی۔ ہاں جی۔ قلماں مارنیاں پینیاں۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ ساڈا سبھا ہی ایویں دا، ساڈی گل نوں ہور پاسے لے جاندے۔ اسیں نا ہر گل ویسے ایزی رہ کے کردے آں۔ جو وی ہووے گل بات کہ چل کوئی نہیں، معافی مشکل۔ تے اوہ اس گل the issue بن جاندا۔ اوہ اسیں ہیگے ای جٹ don't care ہیں۔ اوہ گل ہی اوہ جٹ don't care والی اے تے فیر کی کریے، سبھا ہی ایویں دا۔ ہاں جی۔ خالد صاحب، کچھ آکھو، اج تسیں ولاگ چ آئے جے۔ خالد اج ولاگ چ آیا۔ ہاں جی، میرا ایہہ فرسٹ ڈے ہے۔ فرسٹ ڈے، میرا فرسٹ ڈے ہے۔ خالد آہ ہی کہہ رہیا۔ ہن خالد نال ہی ہویا۔ ہاں جی۔ ساڈی وی آ رہی۔ طاہر نے اج بڑے دن بعد سگریٹ ویکھی ہے تے پورے بھار نال لئی ہے۔ Smoking injurious for health. ایہہ تاں انگلش ہے۔ حاجی وی لا رہیا سی۔ Injurious for health. English بولن دے وچ سانوں نہیں آندی، لکھ لُکھ لیندے آں۔ بولن لگیا ساڈا نہ کوئی گیڑ جاندا۔ لکھن دے وچ ساڈا کوئی مقابلہ نہیں کر سکدا تے بولن دے وچ 19 20 دا فرق ہیگا۔ ہاں جی۔ تے سگریٹ نہیں پینی چاہیدی بندے نوں، نشے نہیں کرنے چاہیدے۔ بالکل۔ نشہ جوانی دا ہی بڑا ہوندا۔ ہاں جی، نشہ جیہڑا سب توں وڈا روٹی دا نشہ، اوہ کرو۔ 6595915۔ بالکل، ساڈے کولوں ایہی درس ملن گے تہانوں، ہاں جی۔ اکمل وانگوں۔ بالکل، اچھے اچھے۔ اچھے اچھے۔ اوہ کہندا ایہنوں پراں کر اک واری۔ ٹھیک ہے۔ گل کریے۔ روٹر لے آیا نا تے کہندا یار ایہدی وی جگہ ہیگی اے سائیڈ تے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ اوہ کل رانے کولے گئے آں نا۔ اوہ سانوں چیزاں ہی کھوائیاں۔ اچھا۔ اوہ میں کہیا تہاڈی اگے میں گل کہندا ہوندا کہ ساڈے نال باہر سی رانے، اوہناں نے کی کہندا نا، بند کر گل کرنی۔ میں گل پٹھی کرن لگا۔ نہیں، ایتھے ایتھے پٹھی نہیں کرنی، اگے پٹھی۔ گل کرنی سدھی سدھی جی۔ آہو۔ خالد نے نمبر دتا ہے تہاڈا۔ کوئی نہیں، خیر میرا ہو جاندا وعدہ۔ کیا ڈبہ لے کے؟ آ گئی نیچے سمیرا۔ میں شہر۔ سمیرا حسین۔ وعلیکم السلام۔ آصف، کی حال ہے؟ اچھا، تے کی آنا نہیں بھائی، ایڈووکیٹ ہے۔ ہاں جی۔ ایہہ گل نہیں پانی۔ گل نہیں پانی، غیر کری۔ اوہ اگے آلا ہے۔ تینوں میں کہیا سی نہیں، میں بڑی دیر دی گل روکی۔ میں شہر آ ہن تے آ۔ ہاں۔ چلو اللہ خیر کرے، اسیں جیہڑا ساڈی گڈی اجے مکینک کولے کھڑی اک۔ بھیجن لگا۔ تے مکینک نے یار ٹائم 4 وجے دا دے دتا۔ نہیں۔ قسم۔ کی آہندا؟ کہندا سی جمعے توں بعد گڈی مل جائے۔ ڈیوائس کون چلاندا پیا؟ کال کیتی سی مینوں۔ کنے؟ علی۔ میں کہیا چلو کوئی گل نہیں۔ ایہہ رولا کیہنے دسیا؟ 4 وجے۔ اوہ کہندا کنگھی دا مسئلہ۔ ہاں جی، آہ بھرا سانوں ملے نیں، ٹھیک ہے، کچے پکے دن۔ شیخواں توں۔ ہور جی؟ الحمدللہ۔ سب ودھیا۔ ولاگ ویکھدے ہوندے سی ساڈے؟ اچھا۔ ہاں جی۔ ولاگ ویکھدے نیں بھرا جے، اسیں سٹارٹ کیتے ہن، ہن اسیں پاندے رہاں گے، اللہ خیر کرے۔ ہاں جی۔ ہاں جی، آہ بھرا آئے نیں ملن، گھرے آئے آں تے آندیاں نوں بھرا بیٹھے سی ملن والے۔ ہور سب یس ہے؟ جی، سب شکر اللہ دا۔ طبیعتاں ٹائٹ نیں؟ ہاں جی۔ اچھا جی۔ آؤندے تے کر لویں اک تے فیر۔ ایدھر وی آ جاؤ گے ولاگ تے۔ یوٹیوب تے۔ ٹھیک ہے۔ ایہہ پیار ہے بھائی بھراواں دا۔ سانوں ملن ملاؤن والے آندے ہی رہندے، رونق میلہ لگا ہی رہندا۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک؟ ایہہ ہی رونق میلہ جیہڑا نا عوام توں برداشت نہیں ہوندا۔ بالکل۔ ہور کوئی دوسری وجہ نہیں ہیگی، آہی وجہ۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے مالک۔ اوہنے کہیا مصیبت تاں مرداں تے پیندی رہندی ہے، تدی نہ توں پترا دنیا سواد لیندی۔ سواد لیندی۔ لین دے سواد۔ سواد والا کہ آپے ٹرک چلاندے رہن دے۔ ہاں جی۔ ہاں لالا، کیویں؟ کی حال ہے جی؟ الحمدللہ جی، شکر۔ بھائی دے نال ہو۔ میں کہیا سی نا، لوکی شوواں اتے کٹھ کردے۔ اچھا جی، ہتھ رکھ لیندے۔ ہتھ جتھے آکھو گے رکھ دیندے۔ نہیں، بس ایتھے تک ٹھیک ہے۔ کتے بھائی پیو آکھے میرا منڈا لبھ گیا۔ ہاں۔ منڈے۔ اگے جھوٹیاں کبا چل رہیا اے۔ بڑے جی ہتھ موڈھے جاؤ، کنے دا ہونا؟ چلا گیا۔ میرا ملک دے کول۔ ٹھیک اے، بن گئیاں ساریاں نال۔ میری اک کھچی دی۔ اچھا کی ثقافت۔ گانے بڑے رومانٹک رومانٹک، چکویں لاؤ گے۔ ہیں؟ صحیح لگا۔ نالا پروہنا آیا منڈا۔ آ جا۔ سناؤ کی حال؟ ٹھیک ٹھاک؟ کیہڑی جگہ توں آئے؟ اسیں ملتان۔ اچھا۔ سنیپ چیٹ سامنے اے۔ سنیپ چیٹ سامنے اے۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ اوکے، سارے بھراواں نال۔ لو جی، اللہ خیر کرے۔ بازاراں چ ماحول بن گیا کہ نئیں؟ اوہنے کہیا جٹ پنڈ وچ ماحول جیہا بنائی پھردا نی جٹ پنڈ وچ، ہیں؟ اسلحے پشور توں منگائی پھردا نی جٹ پنڈ وچ۔ ایتھے ای ماحول بنیا رہندا کہ او کتے آن جان دی نہ پیندی لوڑ جٹ نوں۔ ٹردے بناوے آ۔ چل آ جا، بن گئی، ٹردے آں۔ ہیں؟ جنتی ہو گئے سارے۔ آہو، بخشے جاؤ گے۔ سارے جنتی ہو گئے۔